كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا اے لوگو جو ایمان لے آئے ہو کتب علیکم الصیام فرض کر دیتے گئے تواڈے تے روزے کما کتب علی الذین من قبلکم جس طرح فرض کیتے گئے تواڈے تو پہلے لوگاں تے لعلکم تتقون شاید کہ تسی پرہیزگار بن جاؤ. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم و شان
وچوں جس مقام ذیشان دا ترجمہ میں اس وقت تسا حباب دے سامنے پیش خدمت کیتا ہے۔ اللہ والو پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن پاک دا دوسرا پارا، سورت کا نام سورہ بقرہ ہے۔ اس مقام ذیشان لو میرے اور دوسرا دے خالق و مالک نے آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال میرے اور تشا دے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ اور مدینہ منورہ نازل فرمایا۔ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں اس مقام ذیشان دے تحت کچھ گزارشات پیش کراں گا۔ دعا فرماؤ کہ اللہ مینو حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے، اور میرے سمیت مولا کریم سبنا نو اس پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ انسان دی زندگی دے اندر اور خصوصاً اہل ایمان دی زندگی ہر حالت دے اندر بابرکت ہے اور خوش بختی اور خوش نصیبی دی علامت ہے، اور اے دی وجہ اے کہ اہل ایمان نو زندگی گزارن دے اصول قواعد و ضوابط آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے روزہ روشن کی طرح واضح فرما دیتے نے۔ اہل ایمان دی تربیت اور اہل ایمان دی رہنمائی چونکہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمائی ہے، تو زندگی کا کوئی گوشہ ایسا نہیں کہ جتھے پہلائی ہوئے، تقویٰ ہوئے، طہارت و پرہیزگاری ہوئے، اللہ دے قرب دا ذریعہ ہوئے، جیدے اندر خیر ہی خیر ہوئے، اور پیارے پیغمبر علیہ السلام نے او دی امت واسطے نشاندہی نہ کیتی ہوئے۔ آپ علیہ السلام نے ہر نیکی دے متعلق اہل ایمان نو بیان فرما دیتا ہے، اور ایک بات بنیادی پاک پیغمبر علیہ السلام نے فرمائی کہ جنوں عرف عام دے اندر اے کیا جاندا ہے کہ کوزے دے اندر دریا بند کر دیتا گیا ہے، بلکہ پیارے پیغمبر علیہ السلام نے پورا دین اسلام دا سمندر جیڑا ہے او کوزے دے اندر بند فرما دیتا ہے، اور امت واسطے پیارے پیغمبر علیہ السلام نے پیش فرما دیتا ہے۔ حضور علیہ السلام اونا چاند لفظاں دے اندر پورا دین اسلام جیڑا ہے انہوں سمو کے رکھ دیتا ہے۔ اے ہوئی تے میرے آقا دی حکمت اور دانائی ہے کہ کئی گھنٹیاں دا آواز اور کئی گھنٹیاں دا خطاب میرے پاک پیغمبر علیہ السلام نے چند لفظاں
تے چند جملیاں اندر شمو کے رکھ دیا کر دے۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر اور ساڈے مصطفیٰ لیٹے نے انہاں دے روضہ انور و اطہر تے کروڑوں کروڑوں رحمتاں نازل فرمانا اور ساڈے ولو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ آئیے ذرا غور فرمانا، پیارے پیغمبر علیہ السلام نے چند باتاں دے اندر پورا اسلام دا مذہب تے عقیدہ تے بنیاد پیارے پیغمبر علیہ السلام نے سمو دیتی ہے۔ آؤ ذرا دل لگاؤ، پیارے پیغمبر علیہ السلام دی زبان نبوت چو نکلے الفاظ نو اپنے دل و دماغاں دیاں تختیاں تے منقش فرمانا۔ آمین دلال علیہ السلام فرماندے میں بنی الاسلام علی خمس، کہو سبحان اللہ۔ آپ فرماندے میں بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ۔ آپ پنجا چیزاں تے ذرا غور کریا دے، واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج والصوم رمضان۔ ترجمہ سن لو، ترجمہ آپ فرماندے نے بنی الاسلام علی خمس کہ اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھ دیتی گئی ہے۔ کوئی بھی تسی مکان دیکھ لو نا تے اس مکان نو مکمل کرنے واسطے پنجاں چیزاں دی ضرورت ہوندی ہے۔ چار دیواراں تے اُتے پنجویں چھت تے، یعنی چار دیواراں ہون تے اوپر چھت نہ ہوئے تے انہوں کمرہ کیا جاندا؟ کمرہ کدو بنے گا؟ پاوے اودے تے لینٹر دی چھت پا دیو، پاوے کنکریٹ پا دیو، پاوے جناب ککھاں دی کانیاں دی کوئی بھی چھت بنا کے اودے اوپر پا دیو تے پھر انہوں کمرہ کیا جاندا ہے۔ یعنی چار دیواراں تے پنجویں چھت تے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی آپ فرماندے نے کہ اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھی گئی ہے تے انہاں پنجاں چیزاں وچوں کسے ایک چیز دا بھی جان بوجھ کے انکار کیتا گیا تے پھر سمجھ لو او بندہ مسلمان نہیں۔ آپ فرماندے نے بھولے شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ نمبر ایک شہادت گواہی دینا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں۔ گواہی دینا رب دے علاوہ کوئی نفع دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں۔ شہادت اللہ الہ الا اللہ تے نال گواہی دینا محمد اللہ دے بندے نے اور او دے آخری رسول نے۔ یعنی شہادت نو ایک ہی چیز گنے ہے۔ ایک ہور گل سمجھ آ گئی کہ جیڑا بندہ
اللہ دی ذات نو تے مندا ہے لیکن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نبوت و رسالت نو نہیں مندا او بندہ مسلمان نہیں۔ اور جیڑا بندہ پیارے پیغمبر علیہ السلام دی نبوت و رسالت نو مندا ہے آپ دی ختم نبوت نو تے مندا ہی ہے لیکن اللہ دی وحدانیت تے ایمان تے یقین نہیں رکھدا او بھی بندہ دائرہ اسلام چو خارج ہے تے مسلمان نہیں۔ یعنی اللہ دے ایک ہون دی گواہی، مصطفیٰ علیہ السلام دی نبوت و رسالت دی گواہی، اے دوویں ایک ہی چیزاں نے، یا اینج کہہ لو اللہ تے رسول انہاں دی ذات دوواں دی وکھری وکھری ہے، بات دوواں دی اکو ہی ہے، ذات دوواں دی وکھری وکھری ہے، خدا خدا ہی ہے، مصطفیٰ مصطفیٰ ہی ہے، اور عرش برین تے ذات ہے، اے فرش زمین تے میرے آقا اپنے رب کو سوال کرنے والے نے، اور عطا کرنے والا اے سوال کرنے والے نے، فرق اے وے لیکن بات دونوں دی اکو ہی ہے۔ اس واسطے فرمایا شہادت گواہی دینا اللہ تے او دے رسول دے، اور نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ نماز ادا کرنا، وَإِيتَاءِ الزَّکَاةِ زکوٰۃ ادا کرنا، وَالْحَجِّ اگر طاقت ہے وے تے بیت اللہ دا زندگی وچ ایک دفعہ حج کرنا، تے نمبر 5 آپ فرماندے نے وَالصَّوْمِ رمضان، اور رمضان دے روزے رکھنا، اے 5 چیزاں 5 بنیاداں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرما دیا نے، باقی جڑے ارکان اسلام نے یعنی شہادت ہاں اسی گواہی دینے اللہ ایک ہی ہے، محمد او دے رسول نے اسی گواہی دینے تے نمبر 2 نماز بھی پڑھنے اللہ سانو سارے صحیح معنیٰ دے اندر نماز پڑھن دی توفیق عطا فرما دے، اور کمیاں کوتاہیاں سستیاں وعدے کاٹے، آخر انسان جو ہوئے سونیاں ساڑے کل ہوئی جاندیاں نے، تے مالک کا یقین تے ساڑا ہے، ایمان تے ساڑا ہے وے کہ تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہر مومن تے ہر مسلمان تے 5 نمازاں فرض نے، نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّکَاةِ وَالْحَجِّ، نماز بھی ہے زکوٰۃ بھی ہے حج بھی ہے، ہن اے باقی ساریاں چیزاں تے ساڈا ایمان ہے وے کہ کسے کول طاقت ہے وے تے او حج کرن چلا جاندا ہے، اور نماز تے ہر ایک بندے کول سستی کوتاہی ہوندی ہے، پڑھن دی کوشش کردے، جڑے نہیں پڑھدے اللہ انہاں نوں بھی نمازی بنا دے، تے سانو صحیح معنیٰ دے اندر تے ساڈے کول جڑیاں غلطیاں کوتاہیاں ہوندیاں نے اللہ سانو بھی انہاں تے پکیاں کر دے کہ صحیح معنیٰ دے اندر تیرے گھر وچ حاضری دے سکیے۔ آمینہ دے لال علیہ السلام دے فرمان دے مطابق او باقی ساریاں 4 چیزاں تے ساڈا ایمان ہے وے، او سارا سال جناب اسی ماڑے موٹے ادا کردے ہی رہنے تے 5ویں تے آخری چیز کی ہے، آپ فرماندے نے وَالصَّوْمِ رمضان، اج دے نال چند دناں بعد میرا تواڈا وار پین والا ہے، صوم رمضان
جدے نال چند دن بعد میری تواڈے ملاقات ہون والی ہے۔ اور ایتھے تے آ کے بندے دے ایمان دا پتہ لگدا ہے، ایتھے تے آ کے اودے ایمان دی حرارت تے ایمان دی گرمی دا پتہ لگدا ہے۔ ویسے بھی کئی سیانے بندے آندے نے جی گرمی دا توڑ گرمی ہوندی ہے، اس واسطے رمضان گرمیاں وچ آ گیا، فرمایا اور دل نہ چھوٹا کریا دے، آ کے اپنے رب کو رحمت دی امید رکھ کے تے رمضان دے روزے رکھ لیا دے تے میں تواڈے گناہاں تے معافیاں دے قدم پھیر دیاں گا۔ دعا کرو اللہ سب دی قسمت چ نصیب فرمائے۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد اچھی کہہ دیو نا ذرا صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چون اے پنجویں گل، اے پنجواں جز، پنجواں حصہ، پنجویں بنیاد یا پنجویں دیوار آپ فرماندے میں وصوم رمضان، اور رمضان دے روزے رکھنے نے تے آئیے دیکھیے ذرا رمضان کیے، رمضان المبارک دا روزہ جڑا ہے تین تبدیلیاں ایک دے اندر آئیاں نے، ذرا نوٹ کر دے جایا دے، تین تبدیلیاں رمضان المبارک دے روزے وچ مختلف ایدیاں حالتاں بدلیاں نے۔ نمبر ایک، مختلف ایدیاں حالتاں بدلیاں نے۔ نمبر ایک، میرے اور تواڈے آقا جناب محمد گج وج کے کہہ دیو نا صلی اللہ علیہ وآلہ وسلم، مکہ مکرمہ تو ہجرت فرمائی، آپ مدینہ منورہ تشریف لے گئے تے سن 2 ہجری دے اندر رمضان المبارک باقاعدہ فرض کر دیتا گیا تے اس تو پہلے حالت کیسے کہ ہر مہینے اندر 3 روزے رکھتے سامنے تے اے نال عاشورا دا روزہ رکھیا جاندا، ہن اللہ نے ایدی حیت کفیت بدل کے باقاعدہ اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا، اچھی کہہ دیو اور قرآن سنتے جی کردا جے نام اس واسطے پروانے گج کے کہہ دیتا کرو سبحان اللہ۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا، اے ایمان دے دعویٰ کرنے دے لوگو، کتب علیکم الصیام، اے ایمان دے دعویٰ کرنے دے لوگو، کتب علیکم الصیام، تواڈے تے روزے فرض کر دیتے نے، ہن او 3 روزیاں والی گل کوئی نہیں رہ گئی، ہن اللہ نے تواڈے تے پورے 1 مہینے دے روزے فرض کر دیتے نے، کما کتب علی الذین من قبلکم، جویں اے تواڈے تو پہلیاں امتاں تے فرض کیتے گئے۔ ایتھے کئی ہڈ حرام جڑے نے نا جنہاں نوں آندے نے نا من حرامی تے حجتاں ڈھیر، او آندے نے جی رب آندا ہے، بڑے فخر اور تکبر نال آندے نے رب آندا ہے
کہ میں اپنے بندیاں نو تکلیف وچ نہیں پاندا، دین سختی والا نہیں۔ اللہ اپنے بندیاں نو تکلیف وچ نہیں پاندے، سختی وچ نہیں پاندے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور ایدے وچ تے کوئی شک نہیں کہ اللہ اپنے بندیاں نو تکلیف وچ نہیں پاندے۔ تے اے آندا جے روزہ رکھنا وی تے تکلیف ہی ہے نا، تے قرآن کی آندا لا اکراہ فی الدین، اور دین وچ کوئی تنگی نہیں۔ تے آ تھوڑی تنگی ہے، سویر تو لے کے شام تک بھکھیا پیاسیا رہنا، اے تھوڑی تنگی ہے۔ اللہ فرماندے نے نہیں نہیں، اسی اپنے بندیاں تے اونا کوئی بھار پانے ہیں جننے جو کہ ہوندے نے۔ سبحان اللہ، کی آندے نے اللہ، اسی اپنے بندیاں تے اونا ہی وزن پانے ہیں جنہ وزن چوک سکن۔ اللہ فرماندے نے تو آٹے تو پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے گئے، کادے واسطے لعلکم تتقون۔ ایک تبدیلی تے اے ہوئی کہ تینوں روزیاں دی جگہ تے پورے ایک مہینے دے روزے آگے۔ تے نمبر 2 اللہ فرماندے نے ایام معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اچھی کہہ دیو، اللہ فرماندے نے ایام معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر لہ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ اگلا آرڈر ایسے، اگلا حکم ایسے کہ جڑا چاہے او روزہ رکھ لوے، جڑا نہیں رکھنا چاہتا او کسے ماڑے غریب نو کھانا کھلا دے۔ او یہ دا مطلب اے کہ ماڑے ہی قابو آ گئے ہیں، اور جدے اپنے گھر دی روٹی پوری نہیں ہوندی اونے کسے ماڑے غریب نو کی بھی روزہ رکھوانا ہے۔ میرے بھائی میرے برادر، ایدے تو فائدہ تے پھر کمزوراں نے نہیں، ایدے تو فائدہ تے پھر سرمایہ داراں نے اٹھانا ہے، اور ایدے تو فائدہ امیراں نے اٹھانا ہے، ایدے تو فائدہ تے پھر جناب دولت منداں نے اٹھانا ہے۔ چاہو تے روزہ رکھ لو، نہ چاہو تے کسے نو روزہ رکھوا دیو، ویسے روزہ رکھ لو تے بہتر نہ رکھو تے کسے ماڑے غریب نو روزہ رکھوا دیو۔ ایک اے تبدیلی سی تے ہن ایدے تو بعد اللہ نے باقاعدہ آرڈر فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے فمن شاہد منکم الشہر فلیصمہ۔ ہن اے حکم آ گیا، اے آرڈر آ گیا ہے۔ ہن او جڑی تینوں روزیاں والے، ہن او جڑی پہلی گل ہے نا او ختم ہو گئی ہے، نواں حکم آ گیا ہے کہ جدے زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے فلیصمہ، او
او امیر تے تاں بھی، او غریب تے تاں بھی، او اعلی تے تاں بھی، او ادنی تے تاں بھی، او حاکم تے تاں بھی، فلیصمہ، انہاں نوں روزہ رکھنا ہی پوے گا۔ ہاں البتہ اگو جڑی چھٹی دیتی ہے نا، او دے اندر سارے امیر غریب برابر دے دے۔ او چھٹی کی ہے، اللہ فرماندے نے وَمَنْ كَانَ مَرِيضًا، اور اے جڑی گل ہے نا اللہ نے نرمی فرمائی، اے نہیں آکھیا بیمار تے روزہ رکھنا ہے، بھاویں مر جاؤ روزہ ضرور رکھنا ہے، اے نہیں آکھیا۔ اللہ نے نرمی فرمائی ہے۔ اللہ فرماندے نے وَمَنْ كَانَ مَرِيضًا أَوْ عَلَىٰ سَفَرٍ فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ، جے ایسے بیماری ہے ایویں نہ سر پیڑ دا بہانہ بنا کے بہ رہے، جناب میرے بڑے سر پیڑے لہذا میں روزہ نہیں رکھ سکتا، روزے تو چھٹی کر لینی چاہیے۔ نا میرے بھائی میرے برادر، بیماری باقاعدہ بیماری ہوئے تے نالے اے بہانہ تے تاں کرے جے بعد چو چھٹی لگنی ہوئے تاں، اور رکھنا تے پھر بھی پینا ہے۔ اگر بندہ بیمار ہے اور روزہ نہیں رکھ سکتا، او سمجھ لے کہ میں روزہ نہیں نبھا سکتا، جے میں لئیو بندہ اپنی طبیعت نو آپ سمجھ دے، میں آنا وا، او ڈاکٹر بھی نہیں سمجھدا، یا بندہ آپ سمجھ دے یا عرش والا خدا سمجھ دے۔ اور لوکاں دی آنکھاں وچ تے گھٹا پایا جا سکدا ہے، مٹی پائی جا سکتی ہے۔ جناب میں بڑا بیمار، بلڈ پریشر، شوگر، ٹائیفائڈ، بخار، فلاں سر پیڑ تے جناب میری اتردی نہیں، اس واسطے میں روزہ نہیں رکھ سکتا۔ اور سونیا اے تے تینوں پتہ ہے یا عرش والے خدا نوں پتہ ہے کہ تو روزہ رکھ سکنا یا نہیں، تو اینے جوگا ہے یا نہیں۔ اوے عام لوگوں کی پتا، او تے مان نہیں لین گے، او تے سمجھ ہی لین گے، مان نہیں لین گے، پر سونیا اس عرش والے خدا دے دربار وچ کیڑا منہ لے کے جائے گا؟ اللہ دی قسم ہے، اللہ ذوالجلال دی اس خالص رحمت دے حقدار بندے جڑے رمضان دے روزے رکھدے نے، سویر تو لے کے شام تک بھکھیاں پیاسیاں رہندے نے، ذرا فرمانے پیغمبر اپنے دل و دماغاں دیاں تختیاں تے منقش فرمانا۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ اللہ نو راضی کرن واسطے، اللہ نو خوش کرن واسطے، اللہ دی رضا واسطے ایک روزہ رکھدا ہے، باقی جننے اعمال نے، نماز بڑا وڈا عمل ہے، اور یارو نماز ایک ایسی عبادت ہے، تو نماز پڑھ رہے ہیں تے مسجد اندر تینوں کئی لوگ دیکھ رہے ہوندے نے کہ انہیں ایوی نماز پڑھی ہے، اوی نماز پڑھی ہے، ویسے با جماعت پڑھنی چاہیے، اللہ توفیق دے۔ انہیں جناب اوی نماز پڑھنا آیا ہے، اوی جمعہ پڑھنا آیا ہے، اوی جمعہ پڑھنا آیا ہے، فلاں جگہ تو فلاں بندہ جمعہ پڑھنا آیا ہے۔ جب حج ایک ایسی عبادت ہے جنوں کئی لوگ نہیں، سینکڑوں نہیں، ہزاراں لکھاں بندیاں نال ملاقاتاں ہوندیاں نے، لکھاں لوگ انہوں دیکھ رہے ہوندے نے، جناب اے حج کرن واسطے آیا ہے، اے زکات اے عمرہ کرن واسطے آیا ہے۔ زکات ایک ایسی عبادت ہے، اودا بھی کئی لوگاں نوں پتہ چل سکدا ہے، جے اگر زیادہ نوں نہ بھی پتہ لگے تے اس
بندے نو ضرور پتا ہوندا ہے جنوں اے زکات دیندا ہے اونوں تے پتا ہی ہے نا کہ اس بندے نے مینوں زکات دتی ہے تے اللہ دی قسم ہے روزہ ایک ایسی عبادت ہے جدا بندے نو پتا ہوندا ہے یا عرش والے رب نو پتا ہوندا ہے اوے بندے دی اپنی نیت دسن دی نہ ہوئے تے پتہ لگ ہی نہیں سکدا اس واسطے تو اپنی عبادت نہ اللہ دی خالص عبادت بنا لے اس واسطے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے ایک روزہ رکھتا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اور میں صدقے تے قربان جاواں اس واسطے سونے رمضان دا مہینہ رب العالمین دے پاک پیغمبر تے قرآن نازل ہو رہا ہے فرمایا اگر بیمار ہے تے روزہ چھڑ لے بیماری دی حالت اندر روزہ چھڑیا جا سکتا ہے ایویں بہانے نہ بناوے بیماری باقاعدہ بیماری ہوئے لیکن روزیاں تو بعد عیدوں بعد جدوں بھی پورے سال اندر کسے مہینے اندر وے جدوں بھی طبیعت ساتھ دے وے تے او بندہ اپنے روزے پورے کر لوے تے سفر اندر بھی روزہ افطار کیتا جا سکتا ہے پر اج کل دے کادے سفر نے ہن تے جناب بڑیاں سہولتاں نے بڑیاں جناب وی آئی پی گڈیاں نے سفر عام تے رہ ہی نہیں گئے خیر سفر اندر بھی روزہ افطار کیتا جا سکتا ہے خود میرے اور تواڈے آقا جناب محمد اچھی کہہ دیو کھاٹا ماردا سمندر عوام دا میرے سامنے اس واسطے گونج پا دیو درود پاک دے میرے اور تواڈے آقا جناب محمد اچھی بولو یا ذرا میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فتح مکہ دے موقع تے میرے آقا مدینیوں مکے تشریف لے جا رہے ہیں تے سواری تے سوار نے ایک مقام تے میرے آقا ٹھہر جاندے نے تے او تے پانی دا پیالہ منگواندے نے میرے آقا او پانی والا پیالہ سارے لوگاں دے سامنے پی لیندے نے روزہ افطار کر لیندے نے پتا لگیا اگر سفر اندر طبیعت بوجھ نہ اٹھائے تے روزہ افطار کیتا جا سکتا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماتے نے جڑا بندہ مسلمان بندہ کسی روزے دار بندے نہ روزہ افطار کرواندا ہے سونے آقا دے نال فرمایا کھجور نال کروا دے جی کھجور تے کوئی نہیں فرمایا دودھ نال کروا دے جی دودھ بھی کوئی نہیں فرمایا پانی دے ایک گھٹ نال کروا دے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ روزہ صبح تو لے کے شام تک روزہ رکھ کے اپنے رب کول ثواب لیندا ہے او نہیں اجر و ثواب اللہ اس ایک گھٹ پانی دے نال روزہ افطار کران والے نوں بھی عطا کر دیندے نے اس واسطے فرمایا الصوم لے اللہ فرماندے نے روزہ میرے واسطے اور سونے اور رمضان شروع ہو گیا اللہ نے آرڈر دے دیتے اللہ نے آرڈر جاری کر دیتے اللہ نے اعلان فرما دیتا او میرے فرشتےو روزے دا ثواب تساں نہیں لکھنا روزے دا ثواب تساں نہیں لکھنا جیو کیوں اللہ
نماز بڑا وڈا عمل ہے، اوہدا ثواب اسی لکھیے، زکات بڑا عمل ہے، اوہدا ثواب اسی لکھیے، صدقہ حج عمرہ بڑے عمل نے، سب دا حساب و کتاب اسی کریے، تے روزے دی واری آئی تے اسی کیوں نہ لکھیے؟ فرمایا اس واسطے کہ تانوں پیٹ ہی نہیں لگے۔ اللہ او فرشتے او توان پیٹ ہی نہیں لگے، او میرے او فرشتے او توانوں کی پتا ہوئے بھوک کنوں آندے نے، او توانوں کی پتا ہوئے پیاس کنوں آندے نے۔ ہے مومن بندے نے فجر ٹائم روزہ رکھے آئے تے سورج سر تے آیا، دوپہر ماچری ہوئے تے اگے سامنے اے روح افزا دا شربت پیا ہوئے، کھجوراں پیاں ہوئے تے سامنے مرغا پنن دیاں خوشبواں اڈن پیاں اڈن رہیاں نے، تے کوئی دل گردے والا ہی ہوئے گا نا جڑا حوصلہ کر کے بوے گا، ہے اور پتا تے ایتھے ہی لگن دیا ہے، ایتھے ہی امتحان ہو رہا ہے، خیر ایتھے تے پھر بھی گزارا ہو جائے گا۔ جناب سحری ویلے سحری کھادی ہے فجر ٹائم آنا ہو رگے چل، جدو افطاری دے قریب روزے دار دے سامنے روح افزا پیا کھجور پئیے بڑے جناب پھل فروٹ کھانے پینے، لیکن روزے دار ایک منٹ بھی پہلے کسی چیز نو ہاتھ لا سکتا نہیں، لا سکتا۔ آواز دیئے اے میرے پیارے بندے، جے اگر تو اپنے رب دے وعدے تے پکا ہے تے پھر ایک گل سن لے، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ نے روزے دار واسطے دو خوشیاں رکھیاں نے، ایک تے اے جدو شام نو اذان ملدی ہے تے روزے دار بندہ اپنا وقت نال روزہ افطار کر لیندا ہے، ایک تے جناب اے بڑی خوشی ہے کہ پورے دن دی بھوک دور ہو جاندی ہے، پورے دن دی پیاس دور ہو جاندی ہے، تے دوسری افطاری دے قریب روزے دار دے منہ وچوں بھوک دی وجہ تو معدہ خالی ہون دی وجہ تو ہلکی ہلکی سمیل آنی شروع آ جاندی ہے، مہک آنی شروع ہو جاندی ہے، عرشاں تو آواز آندی ہے اے میرے پیارے بندے، اے جڑی تیری سمیل تیرے یاراں تے بالکل نہیں چنگی لگدی، عرشاں والیا اساں تے تیرے پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت جو سنے آوے کہ کوئی دبو والی چیز کھا کے مسجد اندر نہیں آنا، یعنی لہسن پیاز تھوم وغیرہ کوئی بھی دبو والی چیز کھا کے مسجد اندر نہیں آنا۔ عرشاں والیا ادھر تیرے نبی دا فرمان ہے کہ جدے منہ چ دبو آندی ہوئے فرشتے اس بندے تو نفرت کردے نے دور جاندے نے، اے آواز آندی ہے اے میرے پیارے بندے تینوں پتہ ہی نہیں، تینوں پتہ ہی نہیں اے جڑی تیری سمیل تیرے ساتھیاں نو تے بالکل نہیں چنگی لگدی، تیرے یاراں تے نہیں چنگی لگدی، پر میرے دربار وچ انبر تے کستوری نالوں بھی زیادہ اے دی قدر ہے۔ اللہ اکبر، زیادہ قدر ہے، اس واسطے فرمایا الصوم لی کتب علیکم الصیام، الصوم لی، اور روزہ میرے واسطے سونے، اور اس واسطے رب نے فرمایا الصوم لی وانا اجزی بہ، اور روزہ میرے لئی تے ایدا اجر بھی میں عطا کراں گا۔ میں دس ایریا اللہ پاک نے باقاعدہ آرڈر فرما دیتا ہے، اللہ فرماتے نے فمن شہد منکم الشہر فلیصمہ، جیتی زندگی اندر جڑا
بندہ رمضان دا مہینہ پا لے تے اونوں روزہ رکھنا ہی پوے گا تے جڑے بد نصیب بد قسمت رمضان دا مہینہ پا کے روزے نہیں رکھدے ذرا فرمانے پیغمبر اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا میرے آقا فرماندے نے میں ایک رات ستا سا تے خواب اندر دو آدمی آ گئے دو بندے آ گئے انہوں نے آ کے میرے دونوں بازواں تو پکڑ کے تے ایک بہت بڑی پہاڑی کی طرف لے کے جانے جس وقت پہاڑی دے قریب پہنچے آندے نے سونیا ایس پہاڑی دے اوپر چڑھا آقا فرماندے میں میرے اندر اتنی قوت نہیں ہے لہذا میں اس پہاڑی دے اوپر نہیں چڑھ سکتا فرمایا سونیا کوشش کرو اللہ آسانیاں پیدا کر دیں گے میرے آقا فرماندے نے جس وقت میں پہاڑی دے اوپر چڑھنا ہوا تے تھوڑی دیر بعد اچھی اچھی رون دیاں آوازاں آن لگ پئیاں چیخو پکار دیاں آوازاں آن لگ پئیاں تے مینوں وکھایا جاندا ہے کہ کچھ لوگ الٹے کر کے جہنم اندر لٹکا دیتے گئے نے اٹھے کر کے جہنم اندر لٹکا دیتے گئے نے تے انہاں ظالماں دیاں وراچھاں چیر دتیاں گئیاں نے انہاں دا گندا خون گندی پیپ ڈولدی پئی ہے تے میں پوچھدا وا اے کون بد نصیب لوگ نے جنہاں نوں اتنا دردناک عذاب دتا جا رہا ہے فرمایا سونیا اے او درندے نے اے او ظالم نے جڑے رمضان دے مہینے اندر بھی کھائی بھی جاندے سن تے پیوی بھی جاندے سن کوئی ادب نہیں کوئی احترام نہیں رمضان دا کوئی قدر نہیں اللہ دیاں نافرمانیاں تے بد نصیبہ لگ بنے آئی اس واسطے سونیا جے اللہ نے رمضان دا مہینہ عطا کیتا ہے تے دعا کرو اللہ اس مہینے دیاں برکتاں تو فائدہ اٹھان دی توفیق عطا فرما دے تے مولانا نے بڑی ترجمانی کیتی ہے فرماندے نے جاگ دلا رمضان مبارک اور سنا دیا جاگ دلا رمضان مبارک پھر سر تیرے تے آیا تو کی اس دے خدمت کارن سمان بنایا مومن لئی رمضان مبارک مومن لئی رمضان مبارک چن خوشی دا چڑھیا سمجھان دے کر آن سے آپا وریا سال پچ تشریف لے آیا سال پچ تشریف لے آیا ہے رمضان مہینہ اے مومن تو رکھ لے روزہ جو تینوں ایک چایا سال پچھو تشریف لے آیا ہے رمضان مہینہ جو نہیں اس دی عزت کردا وہ ہے بے سمجھ کمینہ رکھ لے روزہ جو تینوں ایک چایا سال پچھو
جڑے پچھلے سال ہے سن مگر آج نظر نہیں آ رہے، کنے ایسے ماپے نے جڑے پچھلے سال ہے سن مگر آج نظر نہیں آ رہے، کنے ایسے بھائی نے جنہ دیاں باواں بج گئیاں نے، تے کنیاں ایسیاں بہناں نے جڑیاں بے سہارا ہو گئیاں نے، کنیاں ایسیاں سواگناں نے جڑیاں بیوہ ہو گئیاں نے، کنیاں ایسیاں بیٹیاں نے جڑیاں یتیم ہو گئیاں نے، کنیاں ایسیاں اولاداں نے جڑیاں گلیاں دے ککھ بن گئیاں نے۔ اور یارو کسے نو کوئی پتہ نہیں، اے صدا کسے نہیں ایتھے رہ جانا، موت پر حق ہے، ہر ایک انسان نے موت دا زیادہ چکھنا ہی چکھنا ہے، پتہ نہیں اگلے سال میں نہیں ہونا یا تو نہیں ہونا۔ اس واسطے سونے اور رمضان دا مہینہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اتنا ثواب ہے، اتنا اجر ہے، الصوم اللہ فرماندے نے روزہ میرے واسطے تے ایدا اجر بھی میں ہی عطا کراں گا۔ تے تیسری حالت روزے دی تیسری تبدیلی کی سی کہ اسلام تو پہلے جو طریقہ سی روزہ رکھے شام تک نہ کچھ کھا سکتا ہے اور نہ کچھ پی سکتا ہے، تے ہن کی ہویا افطاری والے نیند آ گئی، بندہ سو گیا یا انج کہہ لو کہ اج فجر ویلے روزہ رکھیا تے افطاری دے وقت نیند آ گئی بندہ سو گیا تے ہن پاویں رات نوں اینوں جاگ آ بھی گئی ہے لیکن اگلی شام تک یہ نہ کچھ کھا سکتا ہے اور نہ کچھ پی سکتا ہے۔ یہ حالت سی پہلے، یہ طریقہ سی روزے کا اسلام تو پہلے۔ بندہ اپنے گھر اندر حقوق شرعی بھی نہیں کر سکتا، نہ کچھ کھا سکتا ہے اور نہ کچھ پی سکتا ہے، ان ساری چیزوں تو منع فرما دیتا گیا ہے۔ اتنا لمبا بڑا روزہ کہ جاگ نیند آ گئی افطاری وقت بندہ سو گیا ہے، پھر اگر جاگ آ بھی گئی ہے تو وہ اگلی شام تک کوئی چیز نہیں کھا پی سکتا۔ تے ہن ذرا امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے آقا جناب محمد، اچھی بولو یار، اور پچھلا محلہ نہیں بولنا، ذرا اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم کا فرمانے گرامی اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا میرے اور تساں دے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی پہلے ایسے کہ روزہ رکھے ہے، افطاری دے قریب نیند آ گئی ہے، بندہ سو گیا تے جاگ آ بھی گئی ہے مگر اگلی شام تک ایک کچھ نہیں کھا پی سکتا، تے ایک میرے نبی دا صحابی انہیں روزہ رکھے ہے، اور اسی تسی پکھیاں تھلے ایسیاں تھلے رہ کے روزے نہیں رکھتے، تے آپ دیکھو میرے نبی دے صحابہ اے صحابی نے روزہ رکھے ہے تے بارو تھکیا ترٹیا گھر آیا نا، تے تھکاوٹ دی وجہ تو انہوں نیند آ گئی، اے سو گیا تے ہن انہوں رات جاگ آ گئی ہے مگر کھا پی کچھ نہیں سکتا، اگلی شام تک پھر انہیں روزہ پورا کرنا ہے، دن چڑھ گیا اے صحابی کام تے چلا گیا تے بھوک دی وجہ تو صحابی بے ہوش ہو کے زمین تے ڈگ جاندا ہے، تے وشی تاری ہو جاتی ہے، لوگ اکٹھے ہو گئے، میرے آقا علیہ السلام بھی تشریف لے گئے، او پوچھا بھائی کی گل بن گئی، فرمایا سونیا انہیں روزہ رکھے ہے تے نیند آ گئی ہے، ان اگلی شام تک کھا پی کچھ نہیں سکتا، اس واسطے تے غشی تاری ہو گئی ہے، میرے آقا علیہ السلام ایک بندہ دوڑیا آیا، آندے آقا میں تے برباد ہو
رات ستا تے جاگ آئیے سہری تو پہلے حق زوجیت کر بیٹھا ہاں تے میرے آقا علیہ السلام اجے خاموش نے تے عرش والے رب نے ترس آ گیا اللہ اللہ عرش والے نے ترس آ گیا اللہ نے قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے احل لکم لیلۃ الصیام اوے اللہ نو ترس آ گیا واہ میرے مالکا اوے اینو تے آندے نے نا جے تو ویکھے ساڈے عملاں والے تے کچھ نہیں ساڈے پلے جے ویکھیے اپنے عملاں والے تے کچھ نہیں ساڈے پلے عرش والے نو ترس آ گیا اللہ نے قرآن نازل کر دیتا ذرا قرآن سن لو درد دل نال اللہ فرماندے نے احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم وکلوا واشربوا اے معافیاں ملن نیا میں وکلوا واشربوا وکلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر ثم اتموا الصیام الی اللیل ولا تباشرون وانتم عاکفون فی المساجد تلک حدود اللہ اللہ نرمیاں کر دیا نے اللہ معافیاں ملن رہیا نے تلک حدود اللہ فلا تقربوها کذالک یبین اللہ آیاتہ للناس لعلہم یتقون ترجمہ سن لو ترجمہ اللہ فرماندے نے احل لکم لیلۃ الصیام اللہ فرماندے نے ہن رات ہن رمضان دیا راتاں تواڈے واسطے حلال کر دیا گئیاں نے ہن شام ویلے روزہ افطار کر سکدے ہو جے اگر نیند آ گئی ہے تے اٹھ پے ہو تے پھر شروع ہو جاؤ بھوک لگی ہے تے کھان دے پو پیاس لگی ہے تے پیتی جاؤ اللہ نے نرمیاں کر دیا نے اللہ فرماندے نے رمضان دیاں راتاں تواڈے واسطے حلال کر دیا گئیاں نے اگر حق زوجیت کرنا چاہو تے کر سکدے ہو اللہ نے تانوں ایک دوسرے دا لباس بنا دیتا ہے تے نال فرمایا نال اللہ فرماندے نے ما کتب اللہ وابتغوا ما کتب اللہ لکم وکلوا واشربوا نال فرمایا کھائی بھی جاؤ تے پیوی بھی جاؤ عیش کرو موج کرو اللہ دا شکریہ ادا کرو اللہ نے نرمیاں کر دیا نے اللہ فرماندے نے ہن جڑا فجر ویلے روزہ رکھنا ہے سحری کھانی ہے تے ٹکا کے کھانی ہے رج کے سحری کرنی ہے اس واسطے کہ پورا دن گزارنا ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا بندہ سحری کرے تے ٹکا کے کرے رج کے کھایا پیا کرو سحری کیتی ہے
ہے اللہ فرماتے نے ان ایک چھٹی لگ گئی ہے اللہ نے نرمی کر دیتی ہے کہ ان اگر نیند آ گئی ہے بندہ اٹھ گیا ہے تے کھا پی سکتا ہے اپنے گھر اندر حقوق شریعی کر سکتا ہے اور ایک چھٹی لگ گئی ہے تے جیڑا ہن فجر ویلے روزہ رکھنا ہے اینو شام تک پورے کرنا ہے تے اے دے وچ کوئی چھٹی کوئی اجازت نہیں. آخری بات جمعے دا ٹائم مک گیا. ایک صحابی میرے نبی پاک کو آیا آگے آندا اللہ دے نبی جی میں برباد ہو گیا میں لٹیا گیا آقا میں بہت بڑا گناہ کر بیٹھا وا سونیا نبیا میں روزے دی حالت اندر حق زوجیت کر بیٹھا وا تے میرے آقا فرماندے نے اچھا پھر ایک غلام آزاد کر تے اے آندا جی غلام بھی نہیں آزاد کر سکدا تے میرے آقا فرماندے نے اچھا پھر 60 مسکیناں نو کھانا کھلا دے آندا آقا اے بھی نہیں کر سکدا فرمایا پھر 2 مہینے دے مسلسل روزے رکھ اور اگر بندہ روزہ توڑ بیٹھا ہے ہم بستری کر بیٹھا ہے فرمایا پھر وہ 2 مہینے دے مسلسل روزے رکھے جے انہاں اندر ایک بھی ناغا پہ گیا تے پھر مڈو سڈ پھر شروع تو لگ پینا پھر علی بات ہے آ جانا ہے 2 مہینے دے مسلسل روزے رکھے آنا اللہ دے نبی جی میں 2 مہینے دے کتھوں روزے رکھ سکنا آقا فرماندے نے اچھا پھر بیٹھ جا تھوڑی دیر گزری نا ایک کھجوراں والا ٹوکرا کسی نے صدقے دا لے کے آندا آ کے میرے نبی دی خدمت وچ پیش کر دیتا میرے آقا فرماندے نے او کتھے او روزہ توڑن والا بیلی تے ادھر اے بھی گوڈیاں تے بھار پا کے آندا آقا میں حاضر سونیا میں بیٹھا ہاں آقا فرماندے نے اچھا پھر تو غلام بھی نہیں آزاد کر سکتا 60 مسکیناں نو کھانا بھی نہیں کھلا سکتا تے 2 مہینے دے روزے بھی نہیں رکھ سکتا تے پھر انج کر اے کھجوراں دا ٹوکرا لے جا تے اپنے محلے وچ غریباں تے مسکیناں وچ تقسیم کر دے تے اگوں آندا آقا ساڈے محلے وچ میرے تو بڑا غریب تے مسکین ہے ہی کوئی نہیں اللہ اکبر اور سونے اسلام بڑا سوکھا جے دین وچ بڑیاں آسانیاں نے حدیث پاک اندر موجود ہے میرے آقا اپنی زندگی مبارک اندر کبھی بھی اتنا زیادہ کھل کھلا کے نہیں سی ہسیا کر دے آقا جدوں بھی مسکراندے بس چہرے تے تبسم ہی پھیلدا میرے نبی دی پتہ کیسی طبیعت سی اے میں صدقے نورانی دند میں سبحان اللہ جو سننا تے چاہتے ہو اچھی کہہ دے سبحان اللہ میرے نبی دی طبیعت کیسی سی اے میں صدقے نورانی دند میں موتی ڈبی وچ بند میں صدقے نورانی دند میں موتی ڈبی وچ بند میں جس رات تبسم آ گیا جد ذرا تبسم آ گیا بیڑے نو چانن لا گیا ذرا تبسم آ گیا بیڑے نو چانن لا گیا کھڑ کھڑ نہ کہہ کے لام دے بس ذرا کوئی مسکران دے عام میرے آقا دیے طبیعت سے جدو بھی آقا مسکران دے بس تبسم ہی فرمایا کر دے تے اس بندے دی گل سنے آقا فرماندے نے اچھا تو غلام ہی نہیں آزاد کر سکتا جی سونیا نہیں کر سکتا 60 مسکیناں نو کھانا بھی نہیں کھلا سکتا 2 مہینے دے روزے بھی نہیں رکھ سکتا آندا سونیا بالکل نہیں رکھ سکتا جے پوچھے جے کہ آئے اے ٹوکرا لے جا تے جا کے
غریباں مسکیناں دے مزمر تقسیم کر دے تے آندا میرے تو وڈا غریب ہے ہی کوئی نہیں مسکین ہے ہی کوئی نہیں تے اس بندے دی گل سن کے میرے آقا اتنا ہسے اتنا مسکرائے کہ آپ دے دل مبارک نظر آن لگ دے اینا ہسے کہ آپ دیا داڑا نظر آن لگ گیا میرے آقا فرماندے نے اچھا آقا فرماندے نے اچھا تے اگر اینجی گل تے پھر اینج کرنا اے ٹوکرا کھجوراں دا لے جا تے آپ ہی کر کھا لیا جے تیرا مقدر چنگا نبی دیا سیا بیا تیرا نصیب چنگا تینوں قائد ملیا لیڈر ملیا تے آمینہ دے لال جیسا ملیا تے اساں گنہگاراں نوں او لیڈر قائد ملے نے جنہاں نوں عوام الناس دی فکر ہی کوئی نہیں اپنی رعایا دی کوئی پرواہ نہیں بس اپنے پیٹ نال ہے دعا کرو اللہ سادے حکمراناں لیڈراں قائداں نوں بھی ہدایت عطا فرمائے بس بھائی جمعہ دا ٹائم مک گیا اس واسطے رمضان المبارک دا روزہ ہے رمضان المبارک دا مہینہ آ رہا ہے دعا کرو اللہ سارے سب کی قسمت نصیب فرمائے اللہ مینوں تو کتاب و سنت پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین